بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول اما بعد فإن احسن الحدیث کتاب اللہ وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا بني اذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين آمنت بالله صدق الله العظيم۔ ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جو اکیلا بے نیاز بے پرواہ جویں چاہے جس طرح چاہے سب کچھ کرن تے قادر ہے۔ ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جنہوں چاہے عزت عطا فرمائے، جنہوں چاہے عزت عطا فرما کے دوبارہ ذلیل کرن تے بھی قادر ہے۔ ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جو اکیلا حاجت روا مشکل کشا بے پرواہ لاجپال داتا پوری کائنات نو تنہا رزق عطا فرمان والا ہے۔ حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں امام کائنات امام الہدا والی بتہا
امام اعظم امام دین رحمت للعالمین رب دے پیارے حبیب محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے معزز سامعین حضرات، تفسیر سورہ یوسف جدا آج آخری جمعہ ہیں، دعا ہے جو میں گنہگار نے بیان کیتا جمعہ دے اندر دوستان نے سماعت فرمایا، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ معزز سامعین حضرات، پیچھے سماعت فرما چکے ہو حضرت یوسف علیہ السلام اور انہاں دا بھائی بنیامین ملاقات ہو چکی ہے۔ یوسف علیہ السلام انہوں نے اپنے بھائی نو مصر دے اندر رکھ لیا، چوری دا الزام لگیا، یہودی نے کیا میں اونی دیر تک واپس نہیں جاواں گا جدن تک باپ فیصلہ نہ کر دے یا رب دی طرفوں کو حکم نہ آئے۔ تسی جاؤ جا کے بابا نو دسو تواڈے لاڈلے نے چوری کر لئیے معاذ اللہ۔ واپس آئے، دسیا، یعقوب علیہ السلام جو پہلے پریشان نے اور زیادہ پریشان ہو گئے، خط لکھوایا، بھیجیا، آخر و لمحات آئے، یعقوب علیہ السلام ہن 3 بیٹے تے مصر وچنے، یہودا بھی مصر اچھے، بنیامین بھی ہے تے یوسف علیہ السلام تے عزیز مصر بنے نے۔ 9 واپس آئے، انہاں 9 نو حضرت یعقوب علیہ السلام آپ نے فرمایا یا بنی یذہبوا فتحسسوا، اے میرے پترو انج کرو، جاؤ واپس مصر دے اندر، می یوسف و اخیہ، یوسف نو بھی تلاش کرو تے او دے پرا نو بھی۔ یہ کیوں لفظ کہے؟ کیونکہ جڑا رب دے نبی نو خواب آندا ہے نا، او رب دی طرفوں وہی ہویا کردا ہے۔ باپ نو اے بھی یقین سی کہ جڑا میرے بیٹے نو خواب آیا ہے نا، رب نے پورا بھی کرنا ہے۔ ہن بیٹیاں نو آمادہ کر کے الوداع کرن لگے نے، تے نال پتہ ہے کی کہندے نے؟ لفظ بڑے پیارے بول چھڑے، اللہ نے قرآن بنا کے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا۔ آندے نے اے میرے بیٹیو وَلَا تَيَّسُوا مِن رَّوْحِ اللَّهِ، اے میرے پتروں، اے میرے بیٹیوں، اے میرے بچیوں، رب دی رحمت تو نا امید نہیں ہوئی دا، انہو لا ییسو من روح اللہ الا القوم الکافرون، رب دی رحمت تو تے کافر نا امید ہوندائے، مومن تے مسلمان رب دی رحمت تو مایوس ہوندہ۔
رب دی رحمت تو مومن مسلمان کدی مایوس نہیں ہویا کردا اے میرے پتروں اے میرے بیٹیوں ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون او میرے ویروں رب دی رحمت بڑی وسیع ہے کتنی وسیع ہے او اپنی رحمت تے آئے او آندا میں اپنیاں مرضیاں والا ہاں جے میری رحمت جوش وچ آئے تے میں 100 بندے دے قاتل نو معاف کرن تے قادر ہاں انہیں معاف کیتا بھی ہے حدیث صحیح بخاری مسلم اس اللہ نے معاف کیتا بھی جو رحمتاں تے آئے رحمت دا دریا الہی تے ہر دم وگداں تیرا جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاوے میرا جے عدل کرے تے تھر تھر کمبن تے اچیاں شاناں والے جے عدل کرے تے او تھر تھر کمبن تے اچیاں شاناں والے جے فضل کرے تے بخشے جاون تے میں جے منہ کالے او دے فضل دے نال کم بننے نے اے میرے پتروں اے میرے بیٹیوں رب دی رحمت تو مایوس نہیں ہوئی دا بیٹیاں نو الوداع کر دے نے ہن اے او سن لو تیان نال بیٹے چل دے آخروں بھی لمحات آندے نے او میرے ویر جی اے رب دا قرآنی اے میری گل نہیں سورت دا نام سورہ یوسف 13واں پارا فلما دخلوا علی قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا واؤ بے پرواہ اپنیاں مرضیاں تیاویں نبی دے صاحبزادے ہون نبی دے پتر ہون آ ویکھو سامنے عزیز مصر حضرت سیدنا یوسف علیہ السلام نے ہن داخلہ جو ہوئے نے ہن آندے کی نے فلما دخلوا علی قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر کاش تینو ترجمہ آ جائے ڈیکراں نکل جان رب دی قسمیں چیخاں بلند ہو جان آندے نے اے عزیز مصر جی ساڈے گھر والیاں نو تنگیاں پہنچیاں نے عزیز مصر جی سانو فاقے پہنچے نے اے عزیز مصر جی ساڈے گھر والے ڈاڈے پریشان نے واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ اب ماڑا جا ساڈا سرمایہ قبول کر لا سرمایہ کی سی کھوٹے ہوئے سکے جڑے بازار دے اندر بھی نہ کوئی لوے عزیز مصر جی جڑے ڈنگ بڑے ماڑے آ گئے نے انہاں نو قبول فرما لو تے نال آندے کی نے فَأَوْفِ لَنَا الْكَيْلَ آ کھوٹے سکے للہ تے سانو اے دے عوض دے وچ سانو پورا پورا غلہ دیویں تے نال وتصدق علینا عزیز مصر جی ہو جے حال بن چکے نہیں آج تے تو ساڈے تے صدقہ کر دیویں ساڈے تے صدقہ بھی کر وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین تے صدقہ کرن والیاں نو اللہ بہتر جزاواں دے گا اللہ بہتر بدلہ دے گا اے عزیز مصر جی حضرت سیدنا یوسف علیہ السلام جڑے عزیز مصر بنے نے ہن ویکھ دے کی نے کنے مندے ڈنگ آ چکے نے اج تے ویر ترلے لے رہے نے اج تے پراں او میرے ویرو اے تے رب دیاں مرضیاں جے ایویں دولتاں نو لے کے پوتریاں نہ کر ایویں دولت
دولتاں نو لے کر کے اپنے آپ تے مان نہ کریا کر آندا انج سکنٹ لگنا ہی انج سکنٹ لگے گا چند روز پہلے دی بات ویکھ ترکی دے اندر زلزلہ آیا شام دے اندر زلزلہ آیا ایک لکھن والے نے ہلا کر کے رکھ دیتا وہ اپنا بیان کی دیندا ہے کہندا میں کرائے دے گھر دے اندر رہنا سا میرا اے مالک ترک میرے کول پیسے کوئی نہیں سن میں غریب سا میری فیملی سمیت اس نے مینوں کڈ دیتا آندا مرضیاں والا ہے او قدرتاں والا ہے کہندا چند دن گزردے نے زلزلہ ہوندا ہے او بڑیاں بڑیاں بلڈنگاں زمین بوس ہو جاندیاں نے بڑے بڑے کوٹھیاں تے گھر تے کاراں تباہ و برباد ہو جاندے نے اگوں او ترکی او انسان کہندا ترکش آندا کہ اج موی کیمپ دے اندر ہاں تے او مالک مکان جیڑا بنیا سی او بھی کیمپ دے اندر وہ بھی آج کیمپ وچ ممی کیمپ دے وچ ویکھو انہیں مالک نے کی کر چھڑیا او میرے ویروں اس رب دے کولوں ڈریا کرو ڈر او دے کولوں کدھرے نہ ہوئے اے نہ کیا کر میرے کول سرمائے بڑے نے میری کرسی بڑی قائم ہے میرے کول جائیداداں دے ٹھیر نے ہوندا انج سکنٹ لگنا ہی مرضیاں تے آ جاواں تے میں بادشاہاں نو گلیاں دے ککھ چگوا دینا وا آؤ سن لو دھیان نال ہن حضرت سیدنا یوسف علیہ السلام بڑے صبر کیتے بڑے حوصلے کیتے اج ہن رب دی طرفوں حکم ہو چکیا ہے اے میرے بندے یوسف ویکھ اج ویر کیویں آ کے کھڑے نہیں تے میں رب دی طرفوں اجازت نہیں اج سارے پیت کھول دے اج دس دے اپنے ویراں نو اپنا تعارف کروا دے اللہ دا قرآن حضرت یوسف علیہ السلام بول دے نے آپ کہندے نے قال هل علمتم ما فعلتم بیوسف واخیہ اذ انتم جاہلون حضرت یوسف علیہ السلام فرما رہے نے قال هل علمتم ما فعلتم بیوسف واخیہ اذ انتم جاہلون کیا تانوں پتہ ہے تسی کی کیتا یوسف نال تے او دے پرا دے نال اذ انتم جاہلون جدن تسی جاہل ساجے بے خبر ساجے پلا کی کیتا جے یوسف دے نال او دے پرا دے نال تے یوسف نال کی سلوک کیتا جے ہنو سامنے کھڑیا ہو کر کے حیران نے یوسف حیران ہو کر کے پر انہوں نے کی پتا سی عزیز مصر تے یوسف علیہ السلام نے ہن وچوں ایک بول کے کہندا ہے ہن غور نال ویکھدا ہے او ویرے اخے ویکھ ایدا چہرہ انج لگدا ہے جویں بابا یعقوب دا ہے دوسرا بول کے آندا ویریاں ذرا نک نو ویکھ تیسرا کہندا ذرا ہونٹ ویکھ تے چوتھا کہندا ہے آندا اللہ نہ پلائے قالو انک لانت یوسف اے یوسف دیاں گلاں کرن والیا کدرے تے یوسف تے نہیں کدرے تو یوسف تے نہیں قالو انک لانت یوسف کدرے یوسف کیونکہ وہ جان دے جان کہ جدن سی یوسف دے نال جو کچھ کیتا یا یوسف سی یا رب جان دا سی ہور کسے نو پتہ ہی نہیں حضرت یوسف علیہ السلام بڑے حوصلے دا مظاہرہ فرمایا تے پتہ کی آندے نے اللہ دا قرآن آندے نے قال انا یوسف وہذا اخی قال انا یوسف وہذا اخی قد من اللہ علینا انہو من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین
حضرت یوسف علیہ السلام آپ کہتے ہیں کہ جڑا سامنے بیٹھا جے قالا انا یوسف میں یوسفیاں وہذا اخی اینو کہندے ساجے اے چورے نانا اے تے میرا اماں جایا ویر جے اے تے میرا چھوٹا ویرا جے وہذا اخی قد من اللہ علینا اج اجڑی رب نے کرسی دیتی ہے اج اجڑے ہزاراں دی تعداد دے اندر اے نوکر تے چاکر نے آ روپے تے پیسے نے اے کدے نے کدرو آئے نے قد من اللہ علینا اے دے اندر میں یوسف دا کمال نہیں قد من اللہ علینا اے میرے تے میرے اللہ دا احسان ہے اللہ دا فضل ہے اللہ دا کرم ہے قد من اللہ علینا انہو من یتقی و یصبر نمبر 1 ویروں میں تقوی اختیار کیتا نمبر 2 میں بڑا میں مصیبتاں دے اتے میں صبر کیتا انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین آپ آندے نے ویروں جیڑا صبر کردہ ہے رب صبر کرن والیاں نو بہترین بدلہ عطا فرماؤ دینے جیڑا بولو تو صحیح جیڑا صبر کردہ ہے تے صبر کرن والیاں نو رب بہترین بدلہ عطا کر دینے سن لو تیان نال آؤ اگے جو قرآن پاک دے الفاظ نے قالوا تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ ہن سامنے پرائنج کر کے کھڑے نے نیویاں پائیاں ہویاں نے پتہ لگ گیا ہے حضرت سیدنا یوسف علیہ السلام نے دل وچ پراواں دے خیال آوندا ہوئے گا پتہ نہیں اج بنے گا کہ اینے ہزاراں دے تعداد دے نال کھڑے نے نوکر کھڑے نے سپاہی کھڑے نے ایک اشارے دے اوتے پتہ نہیں ساڈے نال بنے گا کہ آندے نے قالوا تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ حضرت یوسف علیہ السلام کہیں دینے او میرے ویروں پریشان نہ ہویا جے میں رب دی رضا دی خاطر تواڈے گناہاں نو معاف کر چھڑے آئے قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین آج دے دن تواڈے تے کوئی پکڑ تکڑ نہیں آج دے دن تواڈے تے کوئی سوال نہیں یغفر اللہ لکم اے میرے ویرو رب تانوں معاف کر دے وے اے ہوئی ایت مبارکہ ہے او رمضان دا مہینہ سی رب دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم میرا سونا محبوب رب دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ فاتح مکہ بن کے آئے نے 2000 مرد تے عورتاں انج کر کے سامنے کھڑے ہوئے نے ہن ان انج کر کے نبی صلی اللہ علیہ وسلم وال ویکھ رہے نے ہن او حیران نے پتہ نہیں اج بنے گا کہ رب دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو کہندے نے محبوب جی انج نظراں اٹھائیاں ہویاں نے تے میرا نبی ایہو الفاظ کہندے نے جو حضرت سیدنا یوسف علیہ السلام نے اپنے پراواں نو آکے سن آپ کہندے نے مکے والیوں تہاڈا ہر ظلم مینوں یاد جے تہاڈا ہر ستم مینوں یاد جے پر سن لو دھیان نال اج تانوں ساریاں نو میں محمد نے معاف کر چھڑیا پراواں نو معاف کیتا تے نال ہن حضرت یوسف علیہ السلام پتہ کی کہندے نے اذهبوا بقمیصی ھذا فالقوه
علی وجہہ یاتی بصیرا واتونی باہلکم اجمعین لے جاؤ میری قمیض نو جا کر کے میری اس قمیض نو والد محترم ابا جان حضرت سیدنا یعقوب علیہ السلام انہاں دیاں اکھاں تے پا دینا تسی یہ میری قمیض نو انہاں تے اکھاں تے پاؤ گے رب انہاں دی اکھاں دی روشنی نو واپس لٹا چھڑے گا جاؤ لے جاؤ ہن پرا یہودا کہن لگا کام تے انجی ہے رکیا بھی میں ساں تے آج ہن جے خوشخبری دین دے جے واری آئی ہے تے مینوں ہی عطا کرو قمیض میں ہی لے کے جانا آج قمیض مینوں عطا فرماؤ اے قمیض او ہوئی ہے قمیض دا ہی روڑا جدنا اپنو خوہ دے وچ سٹن لگے اودن قمیض اتار لئی لیا کے جھوٹ بولیا خون لگا کے اے قمیض حضرت یوسف علیہ السلام دی جدن محل دے وچ زلیخا دے نال معاملہ بنیا قمیض نو ویکھو اگلی سیڈ یا پچھلی سیڈ اے اوہی قمیض ہے آج بھی قمیض دی بات تھی اللہ بہتر جاندہ قمیض وچ خصوصیات کی سی کہ نبی دا بس معجزہ سی اتنا کافی ہے نبی دا معجزہ سی اے میرے ویروں یہودا کہن لگا میں جاواں گا ولما فصلت العیر قال ابوہم انی لا اجد ریح یوسف ادھروں قمیض عطا فرمائی یہودا قمیض لے کے مصر دے وچوں چلن لگائے ایک محدث کہندا ہے کہ 10 دناں دا فاصلہ ایک کہندا ہے 40 دا ایک کچھ کہندا ہے کوئی کچھ کہندا ہے کوئی کہندا 40 میل مسافت ادھروں حضرت سیدنا یعقوب علیہ السلام ولما فصلت العیر قال ابوہم انی لا اجد ریح یوسف اے میرے پوترے ہو آج منو یوسف دیا کشپ ماریاں نے آج میرا پتر یوسف او دیا منو کشبواں پیاں اون دیا انی لا اجد ریح یوسف اگوں پوترے کہن لگے بابا جان حضرت یوسف علیہ السلام یوسف دیاں کدھر گلاں کردا پھرنا ہے مدتاں گزر گئیاں مدتاں ہو گئیاں تے تو یوسف کرتا پھرنا ہے لولا ان تفندون اے میرے پوتریو منو اے نہ کھیا جے کہ کدرے بابے دا دماغ ہل گیا ہے بابا بہکیاں گلاں کردا ہے بابا پرانیاں گلاں کردا انی لا اجد ریح یوسف اج تے یوسف دیاں منو کشبواں آ رہیاں نے لولا ان تفندون قالوا تاللہ انکا لفی ذلالک القدیم فلما ان جاء البشیر القاہ علی وجہی فارتد بصیرا قال الم اقل لکم انی اعلم ما لا تعلمون یہودا چلدا جدن پہنچ دائے کنان دے اندر قمیض پکڑی ہوئی ہے جا کر کے خوشخبریاں دیندہ ہے فلما ان جاء البشیر بابا تیرا یوسف مل گیا بابا تیرا یوسف مل گیا القاہ علی وجہی انج کر کے چہرے مبارک دے اتے قمیض پائی جاندی ہے فارتد بصیرا وہاں مرضیاں والا وہاں جے میں مرضیاں تیاں وہاں تے میں ماں دے پیڑ دے وچوں نبینا پیدا کر دے وہاں جے میں مرضیاں تیاں وہاں میں زندگی دے وچ اکھاں دی روشنائی کھولا وہاں جے میں مرضیاں والا وہاں اپنیاں مرضیاں تیاں وہاں تے میں اکھاں دی روشنائی نو مدم کر کے دوبارہ عطا کرن
تے وی قادر ہاں۔ ادھر حضرت یوسف علیہ السلام آپ دی قمیض مبارک اکھاں تے لگ دیئے، رب نے روشنیاں تا فرما چھڑیاں نے، ادھرون روشنیاں مل چکیاں نے۔ آؤ سن لو تیان نال اے مرزا پور دے باسیوں، ذرا تیان نال سنیا جے حضرت سیدنا یعقوب علیہ السلام آپ پہلا سوال کر دینے پتر دے کولوں، پہلا سوال یہودا دے کولوں جڑا سوال کر دینے، سن لو تیان نال تسی بھی توجہ کریا جے کس طرح دا سوال حضرت سیدنا یعقوب علیہ السلام آپ کہیں دینے کیف یوسف، اے خوشخبری لیون والیا منو دستے سہی میرا یوسف کس طرح ہے، میرے یوسف دا حال کیے، کیف یوسف۔ اگلے الفاظ سن کے تڑپ جاؤ گے مسلمانوں۔ آپ کہیں دینے اگو یہودا بول کے کہن لگا بابا جان کالا ملک مصر، او تے مصر دا بادشاہ بنی آئیں، فقال ما اسناؤ بالمالک علی ای دین۔ حضرت یعقوب علیہ السلام تڑب کے کہیں دینے میں کی کراں بادشاہیاں نو، میں کی کراں عزیز مصر نو، میں نو دس سے سہی میرا پتر مسلمان بھی ہے کہ نہیں۔ آنکھوں کے مسلمان ایک کتے لکھیا ہے، آئیے پڑھ لئیے ذرا سورت دا نام سورہ آل عمران تیسرا پارا۔ اللہ کے اندر وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ۔ اللہ فرما رہے نے دین اسلام تو علاوہ اگر کوئی دین لے کے آئے گا تے میں رب نے قبول ہی نہیں کرنا۔ دوسرا مقام ان الدین عند اللہ الاسلام، رب دا پسندیدہ دین اسلام ہے۔ ہر نبی اسلام تے سی، ہر نبی حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام تک ہر نبی فطرت تے اسلام تے۔ حضرت سیدنا یعقوب علیہ السلام آپ کہیں دینے تو گلاں کرنا ہے میرے پترا کہ تیرا بیٹا بادشاہ بنیا ہویا ہے، میں کی کرنا ہی بادشاہیاں نو، میں کی کرنا ہی وزارتاں نو، میں کی کرنا ہی صدارتاں نو، میں کی کرنا ہی کرسیاں نو۔ او میرے ویروں کہیں اسی طرح دے بھی ساڑھے انسان نے وہ پیسے لگا کر کے بیٹیاں تے میں اپنے بیٹے نو ڈاکٹر بناونا ہے، میں اپنے بیٹے نو وکیل بناواں گا، میں اپنے بیٹے نو اعلیٰ ڈگریاں دلواواں گا، میں اپنے بیٹے نو برون ممالک پہ جو کوئی بات نہیں۔ پر ویرو آپ ویکھیا جے میرے ہاتھ جڑے ہوئے، اپنی اولاد دا خیال کریا جے، اپنے پتران دا خیال کریا جے، ویکھیا جے کدرے برون ممالک جا کے کدرے تیرا بیٹا کدرے دین اسلام تو نہ پھر جائے، کدرے اسلام تو اپنی زندگی جیڑی موڑ کر کے تباہ و برباد نہ ہو جائے، ویکھی کدرے چوڑا نہ بن جائے، ویکھی کدرے عیسائی نہ بن جائے۔ او میرے ویر جی ویکھ رب دا نبی حضرت سیدنا یعقوب علیہ السلام آپ کہیں دینے پترا ذرا دسیں اگو ہن یہودا بول کے کی آندہ ہے فقال علی الاسلام، ابا جان تیرا پتر اسلام تے حضرت سیدنا یعقوب علیہ السلام کہیں دینے قال الان تمت النعمت، آپ کہیں دینے کہ رب دا شکر ہے رب نے نعمت نو مکمل کر چھڑے آئے۔ ایتھے ڈالر ملنے چاہیے دینے پاویں چوڑا ہو جائے، ڈالر ہون بس ڈالر دے روڑے آرزین تے ڈالر کما یورو کما، کنے منع کیتا ہے کمانے چاہیے دینے کمائی کر پر اپنے ایمان دا خیال کر، کدرے اے نہ ہوئے۔ آؤ میں ذرا نا پیچھے جی بھی نا میں واقعہ بیان کیتا، ہل جاؤ گے واقعہ سن کے اللہ دی قسم اب میرے ہاتھ دے اندر قرآن ہے، اگر میں خیانت کرا تو میں مجرم، جو میں سنیا لفظ میں وہی بیان کرنا چاہوں۔ جدن کرونا آیا سی، کرونا آیا سن لو تیان نال میری عزیزہ
تیرے لاگے لاہور دے وچ گنگا رام ہاسپٹل او دے وچ ایک ایمبولنس الخدمت والی ایمبولنس چلان والا میری اس عزیزاں نو رب نے بیٹا عطا فرمایا رب مرضیاں والا ہے ہوندا جے میں مرضیاں تے آواں تے میں پتر دے کے تے میں واپس بھی لیا کرنا وا ہوندا میں مرضیاں والا وا والدین خوش ہوندے پھردے ہون کپڑے بنان طرح طرح دے بہترین کپڑے بناون تیاریاں کردے ہون عقیقہ کران گے بیٹے دا دا مٹھائیاں تقسیم کران گے او میرے ویروں ہوندا میں مرضیاں والا وا پاویں ایک سال آئے تے دوسرا میں سا نہ لین دیواں اے تے میریاں مرضیاں نے میری اس عزیز نو رب نے بیٹا عطا فرمایا اللہ دیاں مرضیاں وہ بچہ دنیا تو چلا گیا بیٹا فوت ہو گیا میں بذات خود ہاسپٹل دے اندر پہنچیا ہن او ننا جا بچہ جڑا دنیا تو جا چکیا سی اونوں اتوال خدمت والی ایمبولنس دے اندر پایا میرے نال میری ہمشیرہ بھی ہے اور عزیزہ بھی نے میں اگے بیٹھا ہویا وا اس بچے دی لاش لے کر کے آ رہے ہیں آؤ سن لو دھیان نال جنوں دی لاش نو دے کر کے واپس پھر گزرنے لاہور دیول جا رہے ہیں میں اس بھائی دے نال گفتگو کر رہے ہیں او دے نال باتاں جاری نے میں انہوں پوچھنا ماں ویر جی تو اپنی زندگی دا کوئی عجیب واقعہ تو ذرا منو سنا کوئی جڑا تیرے نال درپیش آیا ہوئے منو کہندہ پہلے اپنا تعارف کرواؤ اسیا واپس مڑ رہے سا مغلہ والے تو جدن ایتوں گزرے میں کیا ویرا آویخ آسامنی مسجد جامعہ مسجد محمدی میں اس مسجد اندر امام اس مسجد دے اندر خطیب وہ منو کہن لگا مولوی صاحب قاری صاحب میں تو انہوں جیڑا واقعہ سنانا چاہنا سن کے ہل جاؤ گے کمب جاؤ گے ویر جی کی واقعہ پیش آیا آکھن لگا کہ جدن کرونا دے دن چل رہے زن اکھے میں ہاسپٹل دے وچ طرح طرح دے ویسے تے واقعات ہوندے نے انج دے بھی واقعات ہوندے نے کئی اسی طرح دے بھی معاملات بندے نے کہ اسی طرح دے بھی کئی لے کر کے مریض آئی دینے مریض تڑپ رہا ہوندا ہے او دے اتے او دا بیٹا جان دے رہا ہوندا ہے کئی انج دے بھی مریض لے آئی دینے کہ جیدہ کوئی بھی نہیں ہوندا اکھے کئی انج دے بھی مریض لے آئی دینے کہ جی دے نال او دیاں بیٹیاں چیخاں مار رہیاں ہوندیاں نے رو رہیاں ہوندیاں نے بابا جان سانو الوداع کون کرے گا بابا جان ساڑا خیال کون کرے گا آکھن لگا جو میں تینوں واقعہ دسنا وا جی ویر بیان کر آکھن لگا قاری صاحب اکھے جدن کرونا آیا ایک بزرگ فوت ہویا دنیا تو چلا گیا او میرے ویروں مار ہر ایک نے جانا جے مرنا قاری جمیل نے بھی ہے مرنا تسی ساریاں نے جڑے دنیا تے آئے ہو ایک وقت مقرر ہے مرنا ضرور جے اگوے بھائی رو کر کے کہن لگا مولوی صاحب تڑپ جاؤ گے ویرا بیان کر ہویا کی اکھے جدن کرونا دے دن چل رہے او بزرگ دی انج کر کے لاش نکالی گئی اکھے او دے میں ویکھنا کیاں تین تو چار ہٹے کٹے او دے بیٹے اکھے جدن او اندروں ہاسپٹل دے وچوں لاش نو باہر نکالیا جاندا ہے او لاش نو ہاتھ نہیں لاؤں دے لاش نو ہاتھ لاؤن واسطے تیار نہیں او دا ایک بیٹا بول کر کے منو کہن لگا ساڑھے سباب دی لاش نو آکھے ایمبولنس دے وچ رکھواؤ میں آکھیا آؤ ویر ذرا ہاتھ لگاؤنا آکھے او کہن لگے اسی اپنے باپ دی میت نو ہاتھ نہیں لاؤنا آگ لاؤنی یہ ہو جے ڈالراں تے پیسیاں نو تے ہو جیاں کمائیاں نو اگوں کی ہویا سنو گے پریشان ہو جاؤ گے اکھے منو کہن لگے اکھے بھائی جان ڈرائیور صاحب پیسے جتنے چاہی دینے للہ نال کوئی بندے لگا جڑے اس لاش نو ایمبولنس دے اندر رکھوا دین اکھے میں ایک دو اور ڈرائیوران آواز دینا وہاں لاش نو پکڑ کر کے ایمبولنس دے اندر رکھیا جاندہ ہے ہن او اکھے جڑا سامنے کھڑا سی او دا بیٹا اپنی جیب دے وچوں پیسے نکالدا ہے پیسے نکال کر کے مینوں دیندا ہے کہندا کچھ انہاں نوں دے دے کچھ تو اپنے کول رکھ لا اکھے کچھ میں پیسے انہاں ڈرائیوراں نوں دینا وا کچھ میں کول رکھ لینا وا اگے انج کر کے انہاں نے گڈیاں اگے لگائیاں ہوئیاں بہترین قسم دیاں گڈیاں اگے لگیاں ہوئیاں نے پیچھے میں ایمبولنس لے کر کے جا رہا سیال کوٹ روڈ تے میں پہ جانا وا ایمبولنس چل دی جا رہی ہے چل دیاں
کہندا کہ میں جا کر کے جدن آندا ہے آکھے میں تھلے انٹرچینج تو تھلے اترنا وا اگے جا کر کے ایک کوٹھی دے وچ داخل ہو جانے آ بہت بڑی کوٹھی بنی ہوئی ہے آکھے جلے کوٹھی دے وچ داخل ہونے آ میں انہاں نوں کہنا وا کہ آؤ میرے نال لگ کر کے اپنے باپ دی لاش نو تھلے اترواؤ او کہن لگے کہ ڈرائیور صاحب آرام کرو اسی اپنے باپ دی لاش نو ہاتھ نہیں لاؤنا تھوڑی دیر گزری نا 3 بندے اکھے آ گئے وہ کہنے لگے 3 بندے جڑے نے تیرے نال تینوں ایک جڑا لاش تھلے اتروان گے اکھے وہ میرے نال 3 بندے لگے لاش اتروائی گئی جدر لاش اتار لئی مینوں کہن لگا ڈرائیور صاحب حالی جانا نہیں کام ختم نہیں ہویا میں کیا کی کرنا ہے اگے ساڈے باپ نو غسل دے کے جائیں اولادو تانوں چولہے وچ پاونا ہے ایہو جہاں پتراں جمدیاں دے گلے کٹ دے جڑے پتر تیری آخرت دا خیال نہ کرن جڑے تینوں غسل نہ دے سکن اگ لائے ہو جے بینک بیلنس نو اگ لائے ہو جہاں روپیاں نو اکھے ہونوں کہن لگا کہ اکھے غسل دے کے جانا ہے پیسے جتنے مرضی دل کر دائی مانگ تینوں پیسے دے مانگے اکھے میں خیرانا کہ ہو جے پتر نے کہندہ اگلی بات جن نے پریشان کر چھڑیا اکھے میں کھڑا ہوں پانی گرم ہو کر کے آ گیا پھٹا مگوایا گیا پھٹے دوتے ہیں جو لاش نو رکھیا جاندہ ہے لاش نو رکھ کر کے جڑے میرے نال 3 بندے نے انہوں نے میں کہنا ویروں ذرا شروع کرو غسل دئیے اگو جڑے انہوں نے لفظ کہے تڑپ جائیں گا وہ کہن لگے سانو کی پوچھنا ہے اسی زندگی دے وچ کدی غسل نہیں دیتا کیونکہ اسی عیسائیاں اسی چوڑے ہیں عیسائیاں انہاں دی اسی رہیت بیٹھے ہیں زمینہ واوا نہیں آگ لا پھائے لا زمینہ نو کہن لگا کہ میں غسل دینا میرے ویروں مرضیاں والا ہے وہاں دا روپیہ نو کی کرنا ہی جے تینو لاشی چوڑ جے تینو غسلی چوڑیاں نے دیتا جے تینو کفنی چوڑیاں نے پہنایا جے تینو غسل غیر مسلم نے دیتا آندہ کہ اکھے میں پریشان اکھے میں غسل دے کر کے کفن پہنونا وہاں کفن پہنا کے انج اٹھایا جاندہ ہے اٹھا کر کے 4 پائیتے رکھیا جاندہ ہے میری جیب دے اندر کرائے تو علاوہ وافر مقدار میری جیب دے وچ پیسے پا دیتے جاندے نے اکھے مولوی صاحب جدن میں گڈی لے کے نکلنا وہاں 2 دفعہ میری گڈی وجن لگی سی میرے دماغ تے جویں کرنٹ پیا ہویا ہے میرے بھی 2 پتر نے میں اودن دا تہیہ کر لیا اپنے پترانو میں عالم دین بناواں گا میں اپنے پترانو حافظ بناواں گا میں اپنے پترانو قاری بناواں گا کم از کم میرے مرن تو بعد میرے پترانو اے تے پتا ہوئے کہ باپ نو غسل کس طرح دے دا ہے کم از کم میرے پترانو اے تے پتا ہوئے باپ مر گیا ہے باپ دا جنازہ کس طرح پڑھونا ہے باپ دے نال کی سلوک کرنا ہے او میرے ویروں اس انہا ڈالرانو کی کرنا ہے انہا دولتانو کی کریں گا انہا زمینانو کی کریں گا انہا جائیداتانو کی کریں گا انہا خزانیانو کی کریں گا اس بینک تے بیلنس نو کی کریں گا اگر جے تیری اولاد تینو غسل نہیں دے سکی اگر جے تیری اولاد تیری سامنے میت پئی ہوئی ہے الفاظی منہ دے وچوں اے جاری نہیں اللہم اغفر لہو ورحمہو تیرے اولاد دے اے زبان دے وچ اگر الفاظ ہی نہیں نکل سکدے اگر جے تیرے لئی دعاواں ہی نہیں کر سکدے اگ لاؤنی ہے انہاں دولتانو یعقوب علیہ السلام دا فکر دیکھو کہ ہو جا فکر اگے سنیے پھر ہندہ ایک حضرت سیدنا یعقوب علیہ السلام رب نے اکھاں دی روشنی لٹا چھڑیے حضرت یوسف علیہ السلام آپ باقی دے بھی ویر نال آگے سن انہاں نو وافر مقدار انہاں نو بہترین قسم دے لباس عطا کر دینے ساریاں چیزاں دین دینے تے نال آن دینے ویروں لے جاؤ بابا جان نو تیان نہ لے آیا جے ہونے کنان تو نکلن لگے نے
حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے آپ دا قول جدن بنی اسرائیلیے کنان دے وچوں نکل رہے نے اس وقت انہاں دی تعداد صرف 63 سی 60 تے 3 63 سی مکملہ دی تعداد تے جدن حضرت سیدنا موسیٰ علیہ السلام انہاں دے دور دے وچ فرعون دے ظلم تو تنگ آ کر کے موسیٰ علیہ السلام جدن بنی اسرائیل نو لے کر کے نکلے جان ادھر انہاں دی تعداد 1,70,000 سی 1,70,000 ادھر تعداد آخر علمات آندے نے سن لو تیان نال ہن پتر کہیں دینے بابا جان قال سوف استغفر لکم بابا جان سانو معافی دے دے وہ معاف کر دے وہ پتروں آرام کرو چاہتے سن کے میں یوسف دا بھی مشورہ لی لا یوسف کی فیصلہ کر دے نے اگر ہن یہ چل پے کنان تو چل دیاں جدن پہنچ دینے قریب مصر دے حضرت یوسف علیہ السلام آپ نو پتا چل دائے کہ بابا جان آ رہے نے والد محترم آ رہے نے حضرت سیدنا یوسف علیہ السلام ایک قافلے دی شکل شاہی سواریے انج فوجاں آ رہیاں نے یعقوب علیہ السلام نے ویکھیا اے پترو آ فوجاں کا دیاں آ رہیاں نے شاہی سواری کا دی آ رہی ہے بابا جان یہ تو اڈا پتر یوسف آ رہا تو اڈا لخت جگر یوسف علیہ السلام یوسف آ رہا ہے تو اڈے استقبال واسطے حضرت سیدنا یوسف علیہ السلام آپ اگے بڑھ دینے بڑھ کر کے حضرت سیدنا یعقوب اور یوسف مدتا ہویاں گال وچ پکڑا یعقوب یوسف نو چھڑن وچ نہ آوے کون کرے منظور جدائی جے رب یار ملاوے جدائیاں پھر کیویں کس طرح بندہ قبول کر سکتا ہے انیاں مدتاں تو بعد لال ملیا ہے انیاں مدتاں تو بعد میرا یوسف ملیا ہے انج باپ تے بیٹا حضرت سیدنا یوسف علیہ السلام اگے بڑھ کے باپ دے کلیجے نال لگ دینے کنا دردناک مندر ہوئے گا ویکھن والیاں تے بھی آہزاری ڈیکرا نکل جاندیاں نے ویکھن والے بھی رون لگ جاندے نے حضرت سیدنا یعقوب علیہ السلام رو رو کر کے غش پہ جاندہ ہے انج باواں نہیں چھڑنا چاندے حضرت سیدنا یعقوب علیہ السلام پتر دا چہرہ چھم دینے پتر نو کلیجے نال لو دینے بیٹے نو پیار کر دینے او میرے ویروں ہارو بھائی امیداں کردہ ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا تے انشاءاللہ جنت دے وچ باپ نال ملاقات ہوئے گی جنہ دے باپ دنیا تو چلے گئے جنہ دیا ماما دنیا تو چلیاں گئیاں کئی بیچارے اسی طرح دے خیالات پیدا ہوندے نے حضرت سیدنا یعقوب علیہ السلام بیٹے نو مل کے بیٹے نو کلیجے نال لگا کے آخر الفاظ کی نے حضرت سیدنا یوسف علیہ السلام کہیں دینے بابا جان چلو جے دنیا تے نا مل دے تے کل قیامت نو جنت ویشتے ملاقاتہ ہوئی جانیاں زانا حضرت سیدنا یعقوب علیہ السلام اگو جڑے لفظ کہیں دینے وہ میرے ویرو میرے ہاتھ جڑے ویکھے آجے اولاداں دا خیال کرے آجے بار بار کہہ رہے ہیں اولاداں دا خیال کرے آجے حضرت سیدنا یوسف علیہ السلام اگو جدنے لفظ کہتے باپ کہنے لگا بیٹا منو ڈر سی کدرے تیرا دین نہ بدل جائے کدرے تو دین تو بدل نہ جائے تے قیامت والے دن جنت وچ تیری تے میری ملاقات کس طرح ہو سکتی سی
اولاداں دا خیال کرو اپنے اولاداں نو کنجر نہ بناؤ ویرو اپنیاں اولاداں نو گانیاں تے نہ لاؤ اپنیاں اولاداں نو ڈوم تے میراسی تے پانڈ نہ بناؤ اپنیاں اولاداں نو خیال کیتا کر اتنے بڑے بڑے اپنے بیٹیاں نو موبائل لے کے دینا ہے اپنے بیٹیاں دا اج تے بڑیاں حیاواں نے بیٹیاں دے نال بڑیاں محبتاں نے تینوں کی پتا کہ تیرا بیٹا اپنے ایمان دا بیڑا غرق کر رہا ہے تینوں کی جاننا ہے کہ تیرا بیٹا گانیاں والے اسٹیٹس لگا رہا ہے تینوں کی پتا کہ تیرا بیٹا اپنے ایمان نو کس طرح فروخت کر رہا ہے او میرے ویر جی نوجوانوں رب دا واسطہ جے آج کل تے میں ویکھ رہا بڑے بڑے کرانے بڑے بڑے نمازاں پڑھنے والے بڑے بڑے دعوے کرنے والے بڑے بڑے اہل حدیث تے اہل توحید گانے بجانے نو اللہ دی قسمیں اینو کوئی برا سمجھ دے ہی نہیں گانیاں دے سٹیٹس لگا رہے نے گانیاں دے جتھے ویکھیا جائے بڑے بڑے اپنے آپ نو دیندار تے نمازی کہن والیاں دے گھر برباد ہو چکے نے اپنے گھراں نو برباد نہ کرو گانا کل بھی حرام سی گانا اج بھی حرام ہے گانا قیامت تک حرام ہے کئی منڈے جڑے نے نا منڈے انہاں دے تسی ساڈے بابے کہن گے مولوی جی سٹیٹس جا کی شائے سٹیٹس انگریزی دا لفظ ہے جدا مانا اوقات ہر نوجوان اپنی اوقات دس دائے ہر ایک اپنی اوقات نو شو کر دائے کوئی دسدا ہے کہ میرا کس خاندان نال تعلق ہے کوئی دسدا ہے کہ میں کس خاندان دا ہاں کوئی سٹیٹس لگائے قرآن والے کوئی سٹیٹس لگائے علماء دی تقریر والے کوئی سٹیٹس لگائے اللہ دی قسمیں سونے نبی دی حدیث والے تے کئی انج دے بدبخت نے گانیاں دے سٹیٹس گانیاں نو ونڈ دے پھر دے نے گانے بنا بنا کے انہوں کوئی مبا نہیں سمجھیا جاندہ کوئی حرام نہیں سمجھیا جاندہ او میرے ویروں اے میرے نبی دی شریعت ہے اے میرے نبی دا فیصلہ ہے گانا کل بھی حرام گانا آج بھی حرام گانا قیامت تک حرام ہے ایک اور طبقہ ملک صاحب پریشان ہو جاؤ گے سن کے آگے جی او گانے نال دل نو سکون ملدا ہے گانے نال دل نو موسیقی نال گانا تینو خراب کرے گا گانا تینو تباہ کرے گا جے دلی سکون حاصل کرنا چاہنا ہے قرآن پڑھ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب رب فرما رہے نے اگر دلان دا سکون چاندے ہو سٹیٹس لاؤن والے ہو شراباں ویچ سکون نہیں جے چرس پین ویچ سکون نہیں جے افیم کھان ویچ سکون نہیں جے ٹیکے لگون ویچ سکون نہیں جے جے سکون جے تے سن لو الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ خبردار خبردار اگر دلان دا سکون حاصل کرنا چاندے ہو جے دلان دا سکون ملے گا تے رب دے ذکر وچ ملے گا شراباں وچ سکون بولو تو صحیح شراب وچ سکون نہیں چرس پین وچ سکون نہیں افیم کھان میں سکون نہیں بلکہ اپنے آپنو برباد نہ کر قرآن کہندہ ہے وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ قرآن کہندہ ہے اپنے آپنو ہلاکت وچ نہ پا اپنے آپنو برباد نہ کر حالانکہ سیگٹاں دی ڈبی تے بھی لکھیا ہوندا ہے اجڑا ہن پھیرا حکومت آئی ہے نا سیگٹاں والیاں تے انہوں نے شہی کہیں دے پھر دینے سارا قرض ملک دا اسی لونا ہے شہباز شریف صاحب تھوڑا جو اور کام چک دے ہو 1000 کو دی کر دیو ڈبی
اللہ کے دعا کرو یا اللہ محفوظ فرمائے، کہو آمین۔ اے میرے اللہ، گاڑیاں نو چھڈو کہ نوجوانوں، سٹیٹس لایا کرو، قاری جمیل دا سٹیٹس لایا کرو، مینوں بھی پتہ لگے کوئی نیکی دا سٹیٹس لگا ہویا ہے تے کئی وچوں ہیڈ کر چھڑدے نے، گانا لایا قاری نو ہیڈ کرو۔ اللہ اس قوم نو ہدایت نصیب فرما۔ آؤ آگے آخری باتاں کریے۔ ہن حضرت سیدنا یعقوب علیہ السلام آپ بیٹے دے نال پروٹوکول، بیٹے دے نال استقبال مصر دے وچ داخل ہوندے نے۔ او اللہ دا قرآن، رب دا اعلان، رب دا پیغام، او سن لو دھیان نال، اللہ دے قرآن نے اعلان کی کیتا ہے، رب دا قرآن کی کہہ رہا ہے۔ حضرت سیدنا یوسف علیہ السلام اپنے والد محترم نو تے اپنے بھائیاں نو ہن کہندے کی نے، فلما دخلوا علی یوسف آوا الیہ ابویہ وقال ادخلوا مصر انشاء اللہ آمنین ورفع ابویہ علی العرش وخروا له سجدا، والدین لے جا کر کے تخت تے بٹھایا، والدین لے جا کر کے تخت تے بلند کیتا، تخت بلند کی تخت بلند کر دینے تے نال ہوندا ہے کہ آؤ سن لو دھیان نال، ہن والدین نو سجدہ کیتا جاندا ہے، سجدہ تعظیمی سجدہ کیتا جاندا ہے۔ ہن سجدہ ہو گیا، وقال یا اباتی، وقال یا اباتی ھذا تأویل رؤیایا من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم۔ آدھے نے بابا جان اے ہو میرے خواب دی تعبیری، اویخ بابا رب نے وہ تعبیر پوری کر چھڑی آئی تے نال آندے نکینے وقد احسن بی اذ اخرجنی من السجن، میرے رب نے جیل وچوں کڈ کے مینوں انہی عظمتاں دتیاں نی، وجاء بکم من البدو، میرے ویرانوں میرے والد نو پنڈ دے وچوں آئے نے، ومن بعد ان نزغ الشیطان بینی و بین اخواتی، میرے درمیان تے میرے پراواں دے درمیان شیطان نے دوری پا چھڈی سی، ان ربی لطیف لما یشاء، بے شک رب جیڑا بریک بھی ویکھن والا ہے تے نال آندے نے انہ هو العلیم الحکیم، وہ جانن والا ہے، حکمت والا ہے۔ ہن وقت گزردا جاندا ہے، ایک محدث نے لکھیا ہے حضرت سیدنا یعقوب علیہ السلام مصر میں جدن داخل ہو چکے نے، 25 سال دار سا گزردا ہے، ایک نے لکھیا ہے کہ 20 سال دار سا گزردا ہے، دن رات کنے سکون دے نال گزردے نے، اللہ اللہ کر رہے نے، موجاں دی اندر حضرت سیدنا یعقوب علیہ السلام ایک رات ستے نے، ستیاں پیاں خواب آندا ہے، خواب دی حالت دے وچ بابا حضرت سیدنا اسحاق تے دادا حضرت سیدنا یعقوب علیہ السلام دیاں زیارتاں ہوندیاں نے۔ سیدنا اسحاق علیہ السلام کہہ رہے نے، اے پترا یعقوب کیا سانو ملن نو دل نہیں کردا؟ بابا یعقوب کہہ رہے ہیں، بابا اسحاق تے بابا ابراہیم کہہ رہے نے، اے یعقوب کیا سانو ملن نو دل نہیں کردے؟ حضرت سیدنا یعقوب علیہ السلام آپ جدن صبح اٹھ دینے اپنے بیٹے نو خواب بیان کر دینے، پیارے بیٹے یوسف رات نو اے میں خواب ویکھے آئی۔ حضرت سیدنا یوسف علیہ السلام علیحدہ ہو کر کے ڈیکراں نکل جاندیاں نے، حضرت سیدنا یوسف علیہ السلام رون لگ جاندے نے، پتہ لگ دائے کہ بابا چند دنوں دا مہمان ہے، بابا دنیا تو جان والا ہے۔ حضرت سیدنا یعقوب علیہ السلام بیمار
ہو جاندے نے آپ دے اتے کمزوریاں چھوندیاں جاندیاں نے حضرت سیدنا یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو جمع کر دینے پتراں نو جمع کر کے حضرت سیدنا یعقوب علیہ السلام نے بڑیاں پیاریاں گلاں کیتیاں جو بات کیتی سن لو تیان نال رب نے قرآن بنا چھڑیا ہے اللہ دا قرآن ہے اللہ دا اعلان ہے پہلا پارا سورت دا نام سورہ بقرہ ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہم واحدا الہم واحدا یا ربا سانو بھی موت دیویں تے تینوں کلا آخ دے ہوئے اللہ موت دیویں تے تینوں رحمانی داتا آخ دا ہوئے اللہ موت دیویں تے تینوں حاجت روا مندہ ہوئے اللہ موت دیویں تے مشکل کشا بھی توں حاجت روا بھی توں ڈوبیاں تارن والا بھی توں دکھانو دور کرن والا بھی توں ہن بیٹے کہن لگے بابا جان اسی اس رب دے اتے او دی عبادت کرانگے قالو نعبدو الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق جڑا ابے ابراہیم دا رب جڑا ابے اسماعیل دا الہ جڑا ابے اسحاق دا الہ الہم واحدا او کلا اے او کلا معبود جے او وحدہ لا شریک جے تے نالاں دینے وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ اسی اس کلے رب دے فرما بردار ہو کے روانگے آخر باپ ان دنیا تو چلا گیا اللہ دے حوالے مسافر راہی عملہ باجوں ہن وانقائی ہن باپ نو دفن کیتا ختم کریے آخر وہ لمحات ہوندے نے حضرت سیدنا یوسف علیہ السلام آپ دی عمر مبارک ایک روایت دی مطابق 110 سال دوسری روایت دی مطابق 120 سال حضرت سیدنا یوسف علیہ السلام آپ نو بھی خواب آندا ہے خواب دی حالت دے وچ ویکھدے نے بابا یعقوب علیہ السلام بابا اسحاق حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی زیارت ہوندی ہے حضرت سیدنا یعقوب علیہ السلام آپ فرما رہے نے اے میرے پترا یوسف کیا سانو ملن نو دل نہیں کردہ حضرت سیدنا یوسف علیہ السلام سمجھ گئے کہ موت دا وقت قریب آ چکے آئے حضرت سیدنا یوسف علیہ السلام نے بڑے پیارے لفظ کہے اللہ نے قرآن بنا چھڑے آئے ربی قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن والحقنی بالصالحین حضرت سیدنا یوسف علیہ السلام کہیں دینے اللہ تو منو بادشاہی عطا فرمائی اللہ تیرے بڑے احسان نے یوسف علیہ السلام تے اللہ تو بادشاہیاں بھی دیتیاں اللہ تو خوابہ دی تعبیر بھی سکھلائی اے میرے اللہ میں تیرے سامنے اے بھی آرزوان کرنا وا اے میرے اللہ زمین تے آسمان نو پیدا کرنا والے فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ تو دنیا ویچ بھی میرا بیلی سائیں تے قیامت نو بھی بیلی رویں تے ناڑاں دینے توفنی مسلمن اللہ جے منو مارنائی تے مسلمان ہی ماری اللہ کے دعا کیتی کرو اللہ سانو بھی مارے تے اللہ مسلمان ہی مارے اللہ سانو بھی موت دے وے تے اسلام تے موت دے دے وے اللہ جننے بیٹھے نہیں سارے آنو مرنا ہے جی مرنا ہے نا جی سارے نے مرنا جی سارے آنے جتنا وقت آؤ جانا ہے ایک سیکنڈ بھی اگے پیچھے نہیں جیونا حضرت سیدنا یوسف علیہ السلام دنیا تو چلے گئے مختلف روایات نے
اتھے عارضی طور تے دفن کیتا گیا پھر تابوت نو لیا کر کے کنان واپس پھر دفن کیتا گیا او سن لو تیان نال تے پھر میں پیغام دے دیواں اللہ دے حوالے مسافر راہی عملہ باجوں اتھے وان کائی اتھے کمب دے پہنی او منو کتو یاد آئے والد محترم اللہ میرے ابو جان دی قبر نو وسیع فرما بڑے دل کر دینے کاش ابو جان دے نال ملاقات ہو جائے چاند سکینٹی ہو جائے او میرے ویروں جدنے جدائیاں پہ جان جدنے دنیا تو چلے جان او سن لو تیان نال بابا جان نے ایک لفظ کہنے کرنے آج بھی منو یاد نے اب بابا جان نے کہنا کرنا ہوتے سیاں لکھ ہزارانی پیاں کر دیاں پوکا پکھارانی قبرستان جایا کر ہوتے سیاں لکھ ہزارانی پیاں کر دیاں پوکا پکھارانی بنا عملوں پیندیاں او مارانی تو کی کرموں دکھلاویں گی کت چرخا شان مناویں گی اس کھیڈن تو پچھتاویں گی آؤ سورہ یوسف سننے والے ہو آخری پیغام لے جاؤ اللہ بہتر جاندہ ہے شاید دوبارہ ملاقات نہ ہوئے اللہ دے حوالے مسافر راہی عملہ باجوں ہون وان کائی ٹور پنگ ویرا ہون کلم کلام کوئی نہیں ہو ساتھی باجوں اللہ ملیا ہی کچھ اور اللہ جس دی تینوں او خبر نکائی اللہ دے حوالے مسافر بھائی عملہ باجوں او وانکائی چھڑ چلے ہیں ویرا ہون مکان رنگیلے تیاں پتران او خیش قبیلے جانائی اتوں ہر ہر ہیلے اے ہوئی دسیا او ذات الہی اللہ دے حوالے مسافر بھائی عملہ باجوں او وانکائی چھڑنے نی مکان چھڑنے نی زمینانو چھڑنائی جائیداتانو چھڑنائی بیٹیانو چھڑنائی کرانو چھڑنائی بینک بیلنسنو چھڑنائی لوگاں دے حق نہ کھا رب دا واسطائی زمینہ چھڑ جانیاں نی لوگاں تے ظلم نہ کر یہ سب کچھ اتے چھڑ جانائی اپنے آپنو مومن بنا لا اپنے آپنو ایماندار بنا لا اپنے آپنو نمازی بنا لا اپنے آپنو نیک بنا لا کل قیامت دا دن ہوئے تے تو قبر وچوں کھڑا ہوئے اللہ دی قسمیں جے تو قبر وچوں کھڑا ہوئے جے تو نیک عمل کیتے ہونگے اللہ تیری آخرت نو بہتر بنائے گا آخرت بہتر بنانی ہے بولو تو صحیح اللہ سارے دی آخرت بہتر بنا او دلی کو تھوڑی جی کوشش کرو گے انشاءاللہ نماز پنجگانہ پڑھو گے ہاتھ کھڑے کرو ماشاءاللہ وعدے نمازاں پڑھو نمازاں 5 نمازاں پڑھو اللہ تو انہوں توفیق عطا فرمائے اللہ تو اڑے کو راضی ہو جائے اے ویکھو کتنا پیارا کام کیتا ویرہ نے پائیاں نے سولر لایا اللہ جنہ بھی حصہ پایا اللہ اپنی رحمت فرما اللہ قبول فرما اللہ اپنی رحمت دنال جنہ میرے ویرہ نے خرچ کیتا اللہ ذریعہ نجات بنا دے اے میرے اللہ اے صدقہ جاریہ میں نامہ تو واقف نہیں نام لینا بھی نہیں میرے نالو بہتر او جاندہ جے جدی رضا دی خاطر ایک کام کیتا جے او زیادہ بہتر جاندہ ہے اللہ اپنی رحمت نال قبول فرما اللہ انہاں دے وچوں جے جدے والدین دنیا تو ٹور گئے نہیں جنت دیاں قیاریاں انہاں دیاں قبراں بنا دے جنت دے باغ بنا دے اللہ جنہ دے والدین زندہ نے حیات نے اللہ صحت تندرستی عطا فرما
میرے پیارے میرے دوست میرے بھائی حاجی مختار صاحب سولہ صاحب، اللہ سولہ صاحب دے کاروبار دے اندر وسعت پیدا فرما، اللہ حاجی مختار صاحب نو صحت والی زندگی عطا فرما، اللہ او دے بچیاں نو نیک بنا، خاتمہ بالایمان فرما۔ اے میرے اللہ جنہ ویران نے دعاواں دیاں درخواستاں کیتیاں، سارے میرے اپنے سارے میرے ویر، اللہ سب دیاں نیک خواہشاں نو پوریاں فرما، اللہ سب دیاں لوڑا تھوڑا نو پوریاں فرما۔ اے میرے اللہ ساڑے بچیاں نو نیک بنا، بچیاں نو نمازی بنا، اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے، اللہ کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما، اللہ جتنے میرے مسجد دی نمازی چلے گئے اللہ سب نو معاف فرما۔ حاجی اشرف قاضی صاحب، حاجی محمد دین، حاجی محمد امین، دیگر جماعت دے ساتھی بھائی محمد اعظم، اللہ کتنے سارے ویر چلے گئے، اسی بھی چلے جانا ہے، اسی بھی اپنی تیاری کریے، اللہ سب نو معاف فرمائے۔ اللہ جنہ کو اولاداں نے نیک صالح اولاد عطا فرما، اللہ جنہ نے اولاداں دیتیاں نی والدین دی اکرم دی ٹھنڈک بنا، اللہ اپنی خاص رحمت دے نال اس مسجد نو قیامت دے در و دیوار تک آباد فرما۔ اللہ اس مجلس سے اگر کوئی بیمار ہے مکمل صحت عطا فرما، شفائے کاملہ عاجلہ عطا فرما، روحانی جسمانی بیماریاں دور کر دے۔ اللہ جننے ویر ساتھی بھائی دورو دورو چل کے آن دے، اللہ سب دا آنا قبول فرما، بیٹھنا قبول فرما، قدم قدم تے نیکیاں عطا فرما، ذریعہ نجات بنا۔ حاجی محمد ظفر اقاڑا سی ڈی سینٹر اقاڑا، اللہ بھائی ظفر نو صحت والی زندگی عطا فرمائے، بچے نو نیک بنائے۔ وما توفیق الا باللہ۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔